ابراہیم یہ بت لے جاؤ بازار فروخت کر کے آؤ۔ حضرت ابراہیم علیہ السلام نے وہ جھوٹے خداواں نو اٹھایا، چچے تو باہر نکل کے حویلی چوں جدوں باہر آئے چچے تو دور ہو کے انہاں دیاں گلیاں دے اندر رسی ڈال لئی، بازار دے اندر انہاں جھوٹیاں خداواں نو کسیٹ دے جا رہے ہیں۔ اللہ دے خلیل پیغمبر ابراہیم علیہ السلام کہندے بت خرید لو جڑے نفع نقصان دے مالک نہیں، جڑے اپنے آپ نو بھی میرے تو بچا نہیں سکدے، اس طرح دیاں گلاں کردے بازار وچ انہاں نو کسیٹ دے لئی جاندے۔ ایک مائی نے ابراہیم علیہ السلام نال مخاطب ہوئی، کہن لگی ابراہیم تیرا چچا حاضر نہیں آیا ہو، او کتے؟ فرمایا خیر ہے، کہندی میں بت خریدنا چاہنی ہوں۔ فرمایا تیرا پہلا بت کتھے ہے؟ کہن لگی ان راتی چور لے گئے۔ فرمایا حیرانگی دی گل ہے، جڑا خدا اپنی حفاظت نہیں کر سکیا وہ تیری حفاظت کیویں کرے گا؟ تے میرے کولوں کیوں نہیں خریدی؟ کہن لگی تو تعریف نہیں کردا، دیکھنا کی حال کیتا ہے، رسی پائی ہوئی ہے انہاں نو بازار وچ گھسیٹدا پیا ہے۔ آپ نے رب دی توحید دا پیغام دیتا، اللہ دی وحدانیت دا پیغام دیتا کہ مائی میں تینوں ایسے خدا دی طرف دعوت دینا جڑا تیری حفاظت کرے گا، ہر لمحے تیرے نال ہوئے گا۔ اللہ دی توحید دے پیغام دا اثر ہویا، مائی نے آپ دی دعوت نو قبول کر لیا۔ ادھر انہاں بتاں نو جدوں ابراہیم علیہ السلام واپس لے کے آئے، حاضر نے جدوں یہ منظر دے کے آؤ غصے جایا، ابراہیم علیہ السلام نل غصے دے اندر آ کے بحث شروع کر دی تھی، جس دا ذکر اللہ دا قرآن بھی کردہ ہے کہ آپ نے فرمایا یا ابتی لما تعبدو ما لا یسمعو ولا یبصرو۔ حضرت ابراہیم علیہ السلام نے اپنے اس چچے نو فرمایا سن نہیں سکدے، دیکھ نہیں سکدے، جنہاں نو تو خدا ملنا ہے۔ انہیں کیا ابراہیم اگر ایو بت اگر تیرے خدا دی وحدانیت دا اقرار کر لین، تیرے رب دی ذات تے تیرے تے ایمان لے آن تے میں تیرے دین نو قبول کر لانگا۔ ابراہیم علیہ السلام نے اللہ دے حضور دعا کی تھی، مولا اے بدبخت کہندا کہ اگر اے بت تیری ذات نو اور میری رسالت نو مان لین میں ایمان لے آواں گا، اگر اے ایمان لے آوے تبلیغ آسان ہو جائے گی، آغاز ہی گھر تو ہو جائے گا۔ اللہ دی قدرت دا ظہور ہویا، انہاں بتاں دے وچوں کلمے دی آواز آئی، رب دی توحید اور ابراہیم علیہ السلام دی رسالت دا انہاں نے اقرار کیتا۔ جدوں انی گل انہیں اپنی کناں دے نال سن گئی، ہکا بکا رہ گیا، حیران رہ گیا حضرت ابراہیم علیہ السلام دا چچا، لیکن ایمان نصیب دے اندر نہیں سی۔ کہن لگیا ابراہیم فن بت تراشی دے اندر دنیا میرے ہاتھ چم دیئے، لیکن تیرا جادو ویکھ کے میرا دل کردہ میں تیرے ہاتھ چماں۔ ایمان نصیب اچ نہیں سی، جے ایمان لے آندا تے شان مل جانی سی، مقام مل جانا سی۔ ایمان دی دولت ہے، عظمتاں شاناں ایمان دی برکت دے نال ہے۔ حضرت نبی پاک صاحب لولاک دا چچا ابو لاب ایمان نہیں لے کے آیا، ابو لاب نے ایمان نہیں لے آندا، ذلیل و رسوا ہو گیا زمانے دے اندر، ذلیل و رسوا آیا، حبشہ دا رہن والا حبشی کالے رنگ دا ایمان لے کے آئے، شان کنی ملی ہے، نسل برادری دین اہمیت نہیں رکھ دی اٹرا، ایڈا ایمان مقام اور مرتبہ رکھ دے، شان کیڈا ملے آئے۔ فرمایا بلال میں تیرے قدماں دی آواز رب دی جنت دے وچ سنی ہے، بلال میں تیرے قدماں دی آواز اللہ دی جنت دے وچ سنی ہے۔ کیڈی عظمت ہے، کتنا مقام ہے، کتنا شان ہے جڑا اللہ کریم نے عطا کیتا ہے۔ ایمان دی دولت دی برکت نال اس جہان اندر ساڑے کل سب تو قیمتی چیز ایمان ہے۔ اپنے ایمان دی حفاظت کرو، شان عظمتہ مقام ایمان دی برکت دے نال ہی نے
ایمان کیے اللہ اور اس دے رسول دیاں گلاں نو دلوں منن دا نام ایمان ہے۔ کدی موقع ملیا انشاءاللہ پورا جمعہ ایمان دے متعلق پڑھاواں گے۔ ایمان دی برکت نال شانن عظمتاں نے گل جڑی عرض کر رہے ہوں، حضرت ابراہیم علیہ السلام نے اپنی تبلیغ دا سلسلہ جاری رکھیا ہے۔ نمرود دا دور ہے، نمرود بڑا شوق تاباز بھی سی، کتاباں دے اندر یہ گل بھی ملدی ہے، میں پڑھیا ہے سیرت الانبیاء دے اندر یہ بات درج ہے جڑی میں گل بیان کرن لگی ہوں، یہ بات سیرت الانبیاء دے اندر درج ہے۔ صفحہ نمبر 271 دے اوپر مکتبۃ المدینہ یعنی دعوت اسلامی ساڑی عظیم جماعت دے مکتبے تو چھپی ہوئی کتاب اندر سیرت الانبیاء دے اندر یہ بات درج ہے جڑی گل عرض کرن لگیاں۔ نمرود دے محل دے سامنے ایک درخت سی، اس درخت دے تھلے جننے بھی بندے آ کے کھڑے ہو جایا کر دے دن انہاں دے اوپر او درخت چھاں کردا سی۔ ایسا عجیب درخت سی، ایک انہیں حوض بنایا آیا سی جیدے وچ بندے آ کے مشروب ڈال دے سی، کوئی دودھ کوئی لسی کوئی شہد۔ حیران کن گل لے ہے جیڑی چیز بندے مختلف چیزاں لے آ کے دے وچ ڈال دین دے دن ایک حوض دے اندر، تے جدوں بندے واپس وچوں نکالن لی اپنا برتن ڈال دے دن، جنہیں دودھ وچ سٹیا آندا سی دودھ آندا سی، جنہیں لسی گرائی ہوندی سی لسی آندی سی۔ ہے نمرود ہے بے ایمان لیکن عقل نو حیران کرن والی چیز ہے یا نہیں معلوم ہویا۔ ایسے واقعات دس دینے کہ کچھ قوتاں شیطان دی طرف آندیاں، کچھ طاقتاں شیطان دی طرف آندیاں جڑیاں بندے دی عقل نو حیران کر دیندیاں، بندہ دنگ رہ جاندا ہے اس چیز دے نال نہیں پرکھنا، کوئی ہاتھ سروں جما کے دکھا دے یا کوئی غیر معمولی عمل کر کے دکھا دے یہ دے سچے ہون دی دلیل نہیں۔ دلیل یہ رب دی توحید نو من لے، حضور دی رسالت نو من لے، حضور دی ختم نبوت نو من لے، ساری آل نو من لے تے مدینے آلے دے سارے اصحاب نو من لے۔ اے چیزاں کامیابی دیاں سچے ہون دیاں دلیل نہیں ہے، اے جڑیاں چیزاں کامیابی دی دلیل نہیں ہے۔ اے کام تا نمرود نے بھی انج دے کر کر دکھائے جڑی عقل نو حیران کر دیندے۔ سلطان صاحب دی زبانی ترجمہ کر دیاں، عارفان دے سلطان فرمان دے لے نہیں فقیری جھلی مارے تے ستے لوگ جگاویں نئی فقیری وچ ہوا دے مسلح پہ اڑاویں کہندن کوئی مسلح ہوا دے وچ اڑا کے دکھا دے اتے خود بیٹھا وے اے بھی ولایت دی نشانی نہیں۔ عارفان دے سلطان فرمان دے نہیں فقیری وچ ہوا دے مسلح پہ اڑاویں نہیں فقیری چل دیاں ندیاں سکیاں پار لگاویں پانی چل داوے کوئی گزر جاوے یا تینوں گزار دے اے بھی او دے حق تے آن دی دلیل نہیں۔ سلطان صاحب پہ فرمان دے کہندے نے نہیں فقیری چل دیاں ندیاں سکیاں پار لگاویں۔ سلطان صاحب ہن تسی دسو فقیری کس چیز دا نام ہے؟ فرمایا نام فقیر او نام دباؤ جیڑے دل وچ رب وساویں۔ فرمایا فقیروں نے
اللہ دے محبوب اور مقبول بندے او نے جڑے دلاں نو اللہ دی ذات دی محبت دے نال بھر دین، دلاں نو رب دی ذات دے پیار دے نال معمور کر دین، منور کر دین۔ اس چیز دا نام ولایت ہے، اس چیز دا نام ولایت ہے۔ اے رب دی محبت والے لوگ نے، انہاں نو اللہ نے عظمت اور شان نال نوازی ہے، مقام عطا کیتا ہے، شان نال نوازی ہے۔ اللہ تیری محبت قبول کرے۔ انہاں خوشبو لگی ہوئی ہے چڑھ دی محبت نال، ذرا کہو سبحان اللہ۔ نبی پاک صاحب لالال صلی اللہ علیہ وآلہ وسلم، رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم نے غلاموں اللہ دی بارگاہ دے اندر امتیاز شان تقوی اور طہارت دے ذریعے نال، ایمان دے ذریعے نال رب دی بارگاہ وچ مقام مل دے۔ گل میں کر رہا ابراہیم علیہ السلام دے زمانہ پاک دی۔ یہ اللہ دے خلیل پیغمبر نے، حضرت ابراہیم علیہ السلام اللہ دے خلیل پیغمبر نے، جنہاں دا تذکرہ امام الانبیاء سید الانبیاء نے اپنی زبان نال بھی کیتا ہے۔ ابراہیم علیہ السلام خلیل اللہ نے، تیرا اور میرا نبی حبیب اللہ ہے۔ خلیل دا معنی بھی دوست، حبیب دا معنی بھی دوست، معنی ایک ہی ہے، مفہوم جدا جدا نے۔ آئے تسی بھی مسجد دے اندر ہو، آیا میں بھی مسجد دے اندر ہاں، لیکن ساڈے آن دے مقصد بھی جدا نے۔ میں واز دی نیت بھی لے کے آیا، اگرچہ نماز دی نیت بھی ہے لیکن واز کرن دی نیت بھی ہے۔ تسی سنن دی نیت نال آئے ہو اور نماز پڑھن دی نیت نال آئے۔ مثال دے کے گل سمجھائیے کہ جگہ ایک ہی ہے، مفہوم جدا جدا نے، آئی کو جگہ تے ہاں۔ خلیل دا معنی بھی دوست، حبیب دا معنی بھی دوست۔ ابراہیم علیہ السلام خلیل اللہ لے، تیرا اور میرا نبی حبیب اللہ ہے۔ حبیب اور خلیل دا معنی ایک ہی ہے۔ علماء کہندے خلیل اللہ اس نو کیا جاندا ہے جیڑا رب نال بڑا پیار کردا ہے، حبیب اللہ اس نو کیا جاندا ہے جیدے نال رب بڑا پیار کردا ہے۔ حبیب اللہ اس نو کیا جاندا ہے جیدے نال رب بڑا پیار کردا ہے، کیونکہ میدان حشر دے اندر مقام مصطفیٰ واضح ہو جائے گا، عظمت مصطفیٰ واضح ہو جائے گا۔ سنو ایسی حدیث دو تین عرض کرنا چاہنا جنہ میں جو ذکر خلیل بھی ہے، ذکر حبیب بھی ہے۔ نبی پاک صاحب لالاک فرماندن، اللہ دے محبوب علیہ السلام فرماندن، حضور فرماندن میدان حشر دے اندر ساریاں امتاں ابراہیم علیہ السلام دے کول آن گیاں، آ کے کہن گیاں اللہ دے خلیل پیغمبر ذرا رب دے حضور سفارش کر دیو۔ ابراہیم علیہ السلام کہن گے نہیں، آج تو پہلے میں اپنی حیات دے اندر رب نو ایڈے جلال وچ نہیں ویکھیا جننے جلال دے اندر آج ہے، تے انج لگدا ہے آج تو بعد بھی رب ایڈے جلال دے اندر نہیں آئے گا جتنے جلال وچ آج رب دی ذات ہے۔ قیامت دا میدان لگی آئے گا۔ ابراہیم علیہ السلام کہن گے اور در تے جاؤ، جاؤ موسیٰ علیہ السلام دے کول چلے جاؤ، اللہ دے کلیم پیغمبر دے کول چلے جاؤ۔ دوسری حدیث اے پہلی جڑی گل کر کے ٹیاں بخاری وچ موجود ہے، دوسری روایت صحیح مسلم دے اندر ہے۔ نبی پاک صاحب لالاک کہندے تین دعاواں رب نے دتیاں تے دو یعنی خاص دعاواں کہندے دو دنیا دے اندر مانگ لئیاں، ایک آخرت لئی رکھ لئی۔ اللہ اکبر، کیڑا امت دے نال پیار ہے جڑیاں دو دنیا دے اندر منگیاں، دوویں نبی پاک نے امت دے حق وچ منگیاں۔ اج دعا دی سانو مہلت مل جائے، رب دی طرفوں کے منگو فوری قبول کیتی جائے گی۔ سب تو پہلے اسی اپنی فکر کرانگے، چلو ایک اپنے لئی مانگ لانگے، جے دوجی ہوئے او دوسریاں لئی منگانگے۔ پرواز سونیا تین دعاواں نے، دو فرمایا دنیا چ مانگ لیاں نے، تیسری حشر چ منگاں گا۔ جڑیاں دنیا وچ دو منگیاں او دو میں امت لئی منگیاں نے، حضور نے امت لئی منگیاں۔ فرمایا تیسری دعا نو میں مؤخر کر دیتا
ہے اینو میں محفوظ کر لیا ہے کدوں فرمایا جدوں ساری مخلوق دی توجہ میرے ول ہوئے گی اگوں حدیث پاک فرمایا ایتھے تک کہ ابراہیم علیہ السلام دی توجہ بھی حضور فرماندے نے میرے ول ہوئے گی حشر دے میدان دے اندر اللہ دی بارگاہ دے اندر تیجی دعا میں منگا گا تیسری دعا حشر دے میدان وچ منگا گا جدوں ابراہیم علیہ السلام حضور تو بعد اللہ دی کائنات اندر سب تو زیادہ عظمت شان مقام مرتبہ رکھن والی اسی اللہ دے خلیل پیغمبر دیا ہے فرمایا حشر دے میدان اندر رب دے خلیل دی توجہ بھی میرے ول ہوئے گی پھر میں تیسری دعا منگا گا کیڑی شان ہے کتنا مقام ہے جڑا اللہ کریم نے اپنے حبیب علیہ السلام نو عطا کیتا ہے یہ ساریاں شاناں حضور دی برکت نال سانوں بھی ملیاں حضرت ابراہیم علیہ السلام دے متعلق تیسری حدیث جڑی زبان مصطفیٰ چوں ابراہیم علیہ السلام دا ذکر ہویا فرمایا معراج دی راتی مینوں اللہ دے خلیل پیغمبر ملے انہاں نے کہا سونیا اپنی امت نو میرا سلام پیش کر دیو ابراہیم علیہ السلام تینوں مینوں سلام بھیج رہے بھئی امت موسیٰ کلیم اللہ دی بھی ہے امت عیسیٰ روح اللہ دی بھی ہے اے اللہ دے نبی نے عظمتاں والے امت حضرت نوح نجی اللہ ابراہیم خلیل اللہ پہلیاں نبیاں دیاں بھی نے لیکن ابراہیم علیہ السلام حضور نو معراج دی راتی کہہ رہے سونیا اپنی امت نو میرا سلام پیش کر دیو اے اپنیاں نمازاں تلاوتاں تے مان نہ کر لیں اے سلام جیوں آیا اے تیری میرے علم عبادت دی وجہ نہیں ہے سارا رحمت مصطفیٰ دیاں برکتاں میں یہ ساریاں حضور دیاں برکتاں نبی پاک دیاں برکتاں سلام آئے نال اے بھی گل کی تھی کہ اپنی امت نو کہہ دیو اللہ دا ذکر کرن سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر سلام بھی بھیجیا اور رب دے ذکر دی ترغیب بھی دلائی اللہ دے خلیل پیغمبر دا پیغام ہے جڑا تواڈے میرے تک آیا ہے تے نبی پاک دے ذریعے نال آیا ہے زبان بہت بڑی اللہ دی نعمت ہے اے دے نال چگلی جھوٹ فراڈ لئی استعمال نہ کر اس زبان نال یا رب دے قرآن دی تلاوت کریا کر یا اللہ دا ذکر یا درود پاک یا زبان نو چنگیاں کمالی استعمال کر نہ اس زبان نال لوگاں دیاں عزتاں دے متعلق گلاں کریا کر نہ اس زبان نال چگلی جھوٹ فراڈ تو اس زبان نو محفوظ کر لے رب دے خلیل دا پیغام ہے کہ اپنی امت نو کہہ دیو کہ اللہ دا ذکر کرن تے ہن سانوں پیغام میں ہی ہے اے دنیا بے پرواہ بندے آج ویلا ذکر کر لینا چاہیے اے دنیا بے پرواہ بندے اکھاں کھول نہ دھوکھا کھا بندے اے دنیا بے پرواہ بندے اکھاں کھول نہ دھوکھا کھا بندے دل سچے رب نال لا بندے پڑھو لا الہ ذکر زور نال کرو افضل ذکر ہے ذرا پڑھ لو پڑھو لا الہ لا حق لا الہ للہ رکھ عشق نبی دی حب بندے رکھ عشق نبی دی حب بندے ایویں کنڈیاں وانگ نہ چب بندے کئی بندے ہر ویلے اکھڑی طبیعت وچ رہندے گالاں ہی کڈدے رہندے بندیاں نو وکھی پہندے رہندے ہر ویلے غصے دے اندر بھرے رہندے
وجہ کی ہے رب دے ذکر تو دور نے، درود پاک تو دور نے، تسبیحات تو دور نے، نماز تو دور نے۔ اللہ دا ذکر، نماز، قرآن دی تلاوت دل نو نرم کر دیے۔ رکھ عشق نبی دی حب بندے آ، رکھ عشق نبی دی حب بندے آ، ایویں کنڈیاں وانگ نہ چب بندے آ، ایویں کنڈیاں وانگ نہ چب بندے آ، بنا ملا جاسی ڈب بندے آ، پڑھو لا الہ لا حق لا الہ، جیڑا رب دا ذکر پکاوے گا، جیڑا رب دا ذکر پکاوے گا، او جنت ڈیرا لاوے گا، او جنت ڈیرا لاوے گا، او بندہ بخشیا جاوے گا، پڑھو لا الہ لا حق لا الہ۔ گل اللہ دے خلیل پیغمبر ابراہیم علیہ السلام دا ذکر خیر، اسے مناسبت نال یہ روایت عرض کیتیاں، وچ مقام مصطفیٰ بھی بیان ہو گئی ہے۔ گلاں خلیل پیغمبر علیہ السلام دی نسبت دی عرض کر رہے ہیں۔ ادھر وقت آیا جدوں قوم دے تہوار دا دن آیا، یعنی انہاں دے میلے دا دن آیا۔ میلے مشرکین بھی لایا کر دے دن، ولیاں دے میلے نہیں ہوندے، ولیاں دے عرس ہوندے، ولیاں دے عرس ہوندے، ولیاں دے عرساں دے اندر قرآن پڑھیا جاندا ہے، درود پڑھیا جاندا ہے، یا مدینے والی سرکار دے فرمان پڑھے جاندے۔ ولیاں دے عرس او نے جتھے اخلاق سوارن دا درس ہوے، جتھے کنجریاں دا ناچ ہوے، کتیاں دی لڑائی ہوے، بے حیائی دے کام ہون، جنہاں دا دین اسلام نال تعلق نہ ہوے، او ولی دا عرس نہیں ہوندا۔ عرس تا او ہے جتھے ویران دل بندہ لے کے آئے تے اللہ دے ذکر نال آباد ہو جائے۔ عرس او ہے جتھے بے حیائی نہ پھیلائی جائے، با پردہ تقاضیاں نو پورے کر دے ہوئے مجالس دا انتظام ہوئے۔ انہاں دا دین آیا، میلے مشرکین بھی لایا کر دے دن، انہاں دا تہوار آ گیا، وہ اپنے تہوار تے چلے گئے۔ ادھر اللہ دے خلیل پیغمبر جلال دے اندر نے آپ نے کوہڑا پکڑیا، چلے گئے انہاں دے بت خانے دے اندر، کسے دی باں لا دی تھی، کسے دی لات لا دی تھی، کسے دا دھڑ جدا کر دیتا، سارے بتاں نو توڑ توڑ کے زمین تے گرایا۔ ایک وڈا بت جیڑا سی انہاں دا جھوٹا خدا، انہوں نے آپ نے چھیڑیا، کسے دی سر لا باں لا، انج کہہ لو علماء سمجھان لئی کہندے کہ آپ نے اے حالت کر دیتی، جھوٹیاں خداواں دی چٹنی بنا دیتی، انہاں دیاں جھوٹیاں خداواں دی چٹنی بنا دیتی، اے حالت کر دیتی۔ اللہ دے خلیل پیغمبر ابراہیم علیہ السلام نے تے کوہڑا وڈے بت دے موڈے تے رکھ دیتا۔ او جدوں آئے نا واپس انہاں حال حال پائی۔ رب دے خلیل پیغمبر دی نبوت دی فہم و فراست ساڈی سوچ بھی نہیں جا سکتی۔ انہاں نے پتہ سی ابراہیم علیہ السلام نو قوم دی جہالت دا۔ او جدوں آئے انہاں حال حال پائی وی اے کی بن گیا ساڈے خداواں نال، وچوں بے وقوف کہن لگے جدوں انہاں کوہڑا ویکھیا نا وڈے بت دے موڈے تے پیا، انہاں کیا لگدا اج اینوں غصہ چڑھیا تے نے سارے لمے پا دیتے ہیں تے اسے لئی اے دے موڈے تے پیا ہے، اینوں کیوں نہیں کچھ کیا؟ جے کوئی بتاں دا دشمن آیا ہے تے اینوں بھی لمیاں پا دیندا۔ ابراہیم علیہ السلام نو پتہ سی انہاں دی جہالت دا۔ کچھ بندیاں نے آپ دا نام لیا، نمرود بلوا لیا، بہت بڑا اجتماع، ابراہیم تو خداواں دا حال کیتا ہے؟ فرمایا انہاں نو پوچھو۔ ابراہیم تنوں پتہ ہے بت بول دے نہیں؟ فرمایا یہی تو تانوں دسنا چاہنا کہ بول دے نہیں، جڑے اپنی حفاظت نہیں کر سکتے وہ تہاڈی حفاظت کیں کرن گے۔ ہن جلال وچ آ گئے، انتقام دی اگ بھڑک اٹھی، بڑے بڑے آپ دے امتحان لے گئے، اذیتاں چ رکھی آپ نو۔ ایک روایت ایسی بھی مل دی ہے کہ کفار دی طرفوں
حضرت ابراہیم علیہ السلام تے شیر چھوڑے گے، دو بھکھے شیر چھڈے گے۔ بڑی معتبر کتاب ہے بات اج میری نظر چ گزری کہ اللہ دے خلیل نے شیر چیر پھاڑ کے رکھ دین گے، ایویں ہی انہاں ایڈی وڈی اگ نہیں بالی سی، پہلے بڑے بڑے حربے استعمال کیتے سی۔ جدوں بھکھے شیراں نو اللہ دے خلیل پیغمبر دی طرف چھوڑیا ہے، انہاں چیریا پھاڑیا نہیں، شیر کتے دی طرح آ کے قدماں چ بہ گئے نے، آپ دیاں قدماں نو چٹنا شروع کر دیتا ہے۔ اللہ دی خلیل پیغمبر، اے تے حضرت ابراہیم خلیل اللہ دی شان ہے، اے دا مقام نبوت ہے، جیڑا مرتبہ ہی بڑا وڈا ہے، بہت بڑی شان ہے، ساڑی عقل تو باہر ہے۔ سن رسول اللہ دے ایک صحابی دی گل، حضرت سفینہ نام ہے، انہوں اپنے اور بیگانے عالم لکھ دیں، اپنی کتاباں اندر بڑی پکی گل ہے، کچی بات نہیں ہے، معتبر روایت ہے، کئی کتاباں اندر میری نظر چو گزری ہے۔ حضرت سفینہ روم ول گئے، اپنے لشکر تو جدا ہو گئے، جنگل بیابان ہے، جنگل دے وچوں گزر دے پین تے اگے شیر آ گیا، شیر آپ دے اوپر ان قریب حملہ کرنا والا سی۔ حضرت سفینہ رضی اللہ تعالیٰ دے اوپر جدوں شیر حملہ کرن لگیا، آپ دی زبان دے اوپر اے جملے جاری ہو گئے، یا بالحارس انا مولا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اے شیر ایک گل غور نال سن لے، میں رب دے حبیب دا غلام، انا مولا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، میں اللہ دے حبیب دا غلام، رب دے حبیب دا غلام۔ او در خلیل پیغمبر ہے جیدیاں قدماں نو شیراں نے آ کے چٹیا، انہاں دی عظمت تا وراء الورا۔ اے در رسول اللہ دے غلام دے سامنے جدوں شیر آیا کہ آکے میں رسول اللہ دا غلام، کتے دی طرح شیر نے دم ہلائی، پورا جنگل نال پار کروایا، بعد تھاڑ مار کے الوداعی سلام کر کے واپس پلٹیا۔ شیر نے کیا جذبات دے اندر آگے، شیر نے حضرت سفینہ نو کیا کہ حضرت سفینہ جدوں کیا میں اللہ دا رسول، اللہ دے رسول دا غلام، حضرت سفینہ رضی اللہ تعالیٰ کیا علیہ کیا شیر تاہاں درندہ تاہاں، پر میں رب دے رسول دے غلام دا بھی حیا کرنا۔ حضرت سفینہ رضی اللہ تعالیٰ نبی پاک صاحب لولاک دیا غلامان دی عظمت اے شان ہے۔ شیر نے کیا کہ شیر کیا سفینے تائیں سن رایا را جان دے، شیر کیا سفینے تائیں سن رایا را جان دے، جو غلام رسول اللہ دے تے اسی غلام انہاں دے۔ اگر تو رسول اللہ دا غلام ہے تے اسی بھی پھر تیرے غلام۔ گل عرض کرنے دا مقصد کہ ڈی شان ایمان دی طاقت ہے، یہ در مقام نبوت ہے۔ انہاں پھر آگ جلوائی حضرت ابراہیم علیہ السلام لئی، ایڈی وڈی آگ ہے، نار نمرود جل گئی، چل دی پئی آگ، بہت وڈی آگے لوگاں نے جھوٹیاں منتا من من کے جیدے وچ بالن لیا لیا کے سٹے۔ اللہ دے خلیل پیغمبر نو اس آگے جلان دا انتظام کر دے پہ، منت منن تو علماء منع کر دیں، جے منن دی حاجت آوی جائے، ضرورت بن بھی جائے، اونا عملان دی منت مننی چاہی دیئے جڑے قرآن حدیث دے اندر موجود ہون، دین جنہ دی اجازت دوے، جی میں مولا علی اور سیدہ پاک نے منت منی، حسنین کریمین بیمار ہوئے کہ مولا نو شفا دے، اسی 3 روزے رکھاں گے، منت روزیاں دی منو، قرآن دی تلاوت دی منو، خیرات دی منو، اچھے اعمال دی منو، خیرات صدقات و خیرات دی مننی جائے، یعنی جس عمل دی قرآن اور حدیث دے اندر اجازت ہوئے منت ہو دی مننی چاہی دیئے۔ ایسیاں منتاں چھلے پان دیاں
گانے بنن دیاں، تالے مزارات بنن دیاں، پٹھے لمکن دیاں، انہاں دا دین اسلام دے نال کوئی تعلق نہیں۔ انج دیاں عجیب و غریب منتاں تا پہلے لوگ بھی مندے سن، منت تو بچاندے نے علماء کہندے نہ من لو، جے مننی بھی ہے تے او جی منت من جیدا یا دے قرآن نال تعلق ہوئے یا مدینے والے دے فرمان نال تعلق ہوئے۔ آگ جل گئی، اللہ دے خلیل پیغمبر نے ہاتھاں جات کڑیاں، پیراں دے اندر بیڑیاں لے آ کے انہاں سامنے آپ نو کھڑیاں کر دی، تان قریب اس آگ گرایا جائے گا۔ عقل بھی تا تقاضی کر دی ہے نا، عقل کیا دی ہوئے گی رب دے خلیل نو کہ آگ تیرے لئی جلدی پئی ایک۔ عقل بولی آگ جلتی ہے، خلیل پر ادھر ایمان بڑا مضبوط ہے تے آپ نے کیا آئے گا عشق بولا حکم ہے رب جلیل۔ عقل بولی سب سے بہتر جان ہے، عقل بھی بندے نال گلاں کر دیے، کہندی ہے بندے نو کہ سب نالوں بہتر جان ہے اپنا سوچ۔ عقل بولی سب سے بہتر جان ہے، عشق بولا یار پہ قربان ہے۔ نمرود نے اول دیکھیا کوئی ملال نہیں، کوئی پریشانی چہرے تے نہیں، چہرے تے مسکراہٹ ہے۔ نمرود کہندا حباب دا ہجوم دیکھ، انہیں بندیاں دے اندر ایک بھی تیرے نال دا نہیں، تے آگ وال ویکھ اے دے اتو پرندہ بھی نہیں گزر سکدا۔ اے ابراہیم پھر بھی تیرے چہرے تے مسکراہٹ ہے، ابراہیم تینوں خوف نہیں آندا۔ فرمایا بدبختا اے آگ تاں کچھ بھی نہیں، جڑا عشق الہی دا پامبڑ ابراہیم دے سینے پیا بلدا ہے، جے اندر والی آگ دی ایک چنگاری اس آگ دے اوپر گر جائے تم بھی تباہ ہو جائیں تے تیری سلطنت بھی تباہ ہو جائے۔ اللہ دی ذات تے ایمان دیکھنا۔ فرشتے آئے، کلا کلا فرشتہ کہندا جی مینوں حکم دیو ہوا چلاواں اے انہاں لی اگ ہو جائے، کوئی کہندا پانی دا عذاب بھیج دیاں۔ اینڈ تے جبریل بھی آئے۔ کئی بندے کہندے کہ ابراہیم علیہ السلام نے مدد نہیں لئی، فرشتیاں دی اگر مدد لیندے تے پھر نیکاں تو دعاواں کرانیاں چاہیدیاں سی، نیکاں دا وسیلہ پیش کرنا چاہیدہ سی۔ اے گل ہولی ہے بھئی، اگر نیکاں تو مدد لینی جائز نہ ہوندی تے رب فرشتیاں نو بھیجدا ہی نہ، فرشتیاں نو بھیجے ہی رب ذوالجلال نے ہے۔ اللہ دے ملائکہ رب دے حکم دی تعمیل چاہے، اے تا ادھر ایمان مقام نبوت ہے، ان ہستیاں دا رب دی ذات تے یقین ہی بڑا پختہ ہے۔ جبریل امین نو فرمایا رب خلیل دے حال تو واقف ہے، اے دس جبریل میرا رب میرے حال تو واقف ہے۔ فرمایا عرض کر دینے جی حضور اللہ تو آڑے حال تو واقف ہے۔ فرمایا پھر مینوں تیری مدد دی لوڑ نہیں، جے رب مینوں جلا کے راضی ہے تے خلیل جلن لئی تیار ہے۔ علی اقبال کہندے آج بھی ہو اگر ابراہیم کا ایمان پیدا، آگ کر سکتی ہے انداز گلستان پیدا۔ آج ایمان کمزور ہو گئے، دعاواں چسر ختم ہو گیا، نماز توجہ ختم ہو گئی، قرآن دی تلاوت دا ذوق مکدا جا رہا ہے، درود پاک اللہ دے ذکر دائی سکون اور لذت بندے اس تو نہیں حاصل کر دے۔ وجہ کی ایمان کمزور ہے، سوشل میڈیا دا دار ہے، اے دجالی فتنیاں دے وچوں ایک فتنہ ہے سوشل میڈیا، جڑا انسان دے ایمان نو ہر وقت ضائع کرنے دیا کوشش رہندا ہے۔ ایمان دی حفاظت دی دعا منگیا کرو، اللہ اور اس دے رسول دی ذات دے اوپر پختہ ایمان رکھو۔ انہاں ہستیاں دی سیرت بار بار قرآن وچ کیا گیا، انہاں دے تذکرے کرو، انہاں نو یاد کرو، انہاں دے واقعات پڑھو۔ کیوں اللہ کریم نے بار بار قرآن وچ انہاں دا ذکر فرمایا ہے، انہاں نو یاد کرن دا حکم دیتا ہے کہ بندے انہاں نو جدوں پڑھن گے ایمان مضبوط ہو جان گے، رب دی ذات تے ایمان پختہ آ جان گے، کیونکہ انہاں نے اپنی جان نالوں زیادہ، اولاد نالوں زیادہ، مال نالوں زیادہ رب نال پیار کیتا ہے تے رب نے انہاں دے ذکر بھی ختم نہیں ہون دیتے۔
اللہ تعالیٰ سانو صحیح معنیاں دے اندر عمل دی توفیق عطا فرمائے. وما